بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسی سب خیریت نال ہووو گے، ٹھیک ٹھاک ہووو گے۔ تسی دیکھ رہے او پینڈو ولاگز۔ تے شروع کردے آں اج دی ویڈیو۔ ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب کر دیو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیو۔ میں اج جا رہیا سی چکی تے دانے پسوان۔ میں کہیا تہانوں جا کے چلدے آں، کرانے آں چکی دا وزٹ، اوتھے کی کی لگا ہویا تہانوں دکھاواں گے۔ اوتھے چکی ہے، دانے آ، دانے پیسن والی، اس توں بعد جھونا کڈھن والی مشین ہے، اس توں بعد سرھوں دا تیل کڈھن والی مشین اوتھے لگی ہوئی اے۔ کافی مشیناں اوتھے لگیاں ہوئیاں۔ تسی تے شہر والے جاندے آ دکان توں لے کے آٹے دی تھیلی چک کے لے آنے، لیکن اسی پنڈاں والے جیہڑے اسی رکھیا ہوندا بھڑولا گھر، اوہنوں ڈرم وی تسی کہہ سکدے او اردو چ، اوہدے وچ اسی دانے جمع کر کے رکھ لئی دے آ۔ تے فیر جنی ضرورت ہوندی اے اوہ چوں دانے کڈھی دے، کڈھ کے چکی تے لجا کے پسوا لیائی دے۔ تے میں وی اج دانے پسوان جا رہیا سی۔ ہن آپاں چلدے آں چکی تے، تے جا کے دیکھدے آں اوتھے دا نظام، تہانوں وی نال انشاءاللہ دکھانے آں۔ جی اسی آ گئے آں اپنے پنڈ دی چکی تے، تے ایہہ پس رہے آ دانے۔ ہن میں تہانوں دکھا دیواں چکی۔ ایہہ نکل رہے آ دانے، ایتھوں وی پائی دے آ دانے ایہدے اندر۔ تے ایہہ جیہڑا کپڑا وا، ایہدے وچ آٹا جمع ہو جاندا، ایہدے نال تے تھلے لا دیندے آ بورا، تے اوہ بورے دے وچ آپے ای آٹا فیر جمع ہوندا رہندا۔ ایہہ پئے آ دانے، تے ہن بھائی چکی چ پاندا دانے نا، تے فیر تہانوں دکھانے آں کہ دانے کداں چکی چ سٹدا، تے فیر آٹا نکلدا وی تہانوں دکھاواں گے۔ ایہہ پرے لگی ہوئی آ، ایہنوں کوہلو کہندے آ، ایہہ چوں سرھوں دا تے جیہڑی مرضی چیز دا تسی تیل کڈھوا سکدے آ۔ تے ایدھر ایہہ لگیاں ہوئیاں مشیناں، ایہہ ہیگیاں چاول کڈھن والیاں۔ ایہہ لگی ہوئی آ موٹر تے ایہدے نال چلدی آ چکی۔ ایہدے اتے لایا جاندا وا بیلٹ، ایہہ لگا ہویا بیلٹ، ایہدے نال گھمدی اے چکی۔ تے چلو جی، ہن بھائی جدوں دانے پاندا فیر تہانوں دکھانے آں چکی چ دانے پا کے کداں پسدے آ۔ ایہہ پیا وا کنڈا وزن کرنے والا، ایہنوں اردو چ کانٹا کہندے آ۔ تے ایہدے اتے لیا رکھ کے پہلے دانے تول لتے جاندے آ، تول کے دیکھ لیا جاندا کہ اوہناں دا کنا وزن آ۔ اوہ وزن کر کے فیر دانے پا دتے جاندے چکی دے وچ۔ تے چکی جدوں آٹا پیس دیندی اے، دوبارہ فیر جدوں گٹو بھر جاندا دانیاں نال، آہدے نال آٹے نال، تے اوہنوں دوبارہ فیر کنڈے دے اتے رکھ کے دوبارہ اوہدا وزن کر لیا جاندا تے اوہ فیر وزن دے حساب نال پیسے لے لیندے۔ ایہہ ہن بورے چ جمع ہو رہیا آٹا، جیہڑا کپڑے دے وچ جمع ہو گیا۔ ہاں جی، آ گئی ہن ساڈے گٹو دی واری۔ ایہہ ساڈے دانے ہوئے سی تقریباً 51 سیر، یعنی 51 کلو، یعنی 51 kg۔ تے ایہہ ہن ایہدے چوں، کیونکہ گٹو وزنی ہوندا، اس کر کے پہلے پائے جاندے آ کڑاہی دے وچ۔ ایہدے چوں ہن کڑاہی چک کے تے پا دتی جائے گی چکی دے وچ۔ ایہہ ویکھو جی، ایہہ گئے دانے چکی دے وچ۔ تے ایہہ پہلے والا گٹو جیہڑا اے، جنہاں دا آٹا ہے سی، اوہ بھر گیا۔ ایہہ بورا چک دتا جائے گا ایتھوں، تے ایہدی جگہ تے ہن لگ جائے گا اپنا گٹو۔ ایہہ لو جی، ایہہ نکل آیا آٹا، ایہہ نکل آیا باہر۔ ایہہ شروع ہو گئے دانے آنے۔ ایہہ تل رہیا آٹا۔ ایہہ ہن چل رہیا کنڈا۔ ایہہ اپر جیہڑا 37 لکھیا آ رہیا، یعنی 37 یا 36، ایہہ کلو اے۔ ایہہ اپنے دانے پے گئے چکی چ تے ایہہ اپنا بورا لگ گیا تھلے۔ ہن آٹا اپنے آپ ایہدے چ جمع ہوندا رہے گا۔ ایہہ پئے آ باقی تھیلے وی، جیہدے جیہدے جداں جداں واری آئی جائے گی، اوداں اوداں ایہنوں پیسیا جائے گا۔ تے ایہہ پئے اپنے جیہڑے بقایا دانے آ، گٹو بھارا ہوندا، اس کر کے ایہہ چوں تھوڑے جیہے کڈھ دیندے آ تاکہ اوہدے وچ آسانی نال رکھیا جائے۔ اپنے دانے ہن پیس ہو رہے آ تے جدوں پیس کے تے دوبارہ تولدے آ تے فیر آپاں دیکھاں گے اپنے پورے ہوندے کہ نہیں ہوندے۔ ایہہ تسی دیکھ رہے آ کہ ایہدے وچوں نکل رہے آ، ایہہ نکل رہے آ دانے۔ ایہہ ہوندی چکی، جیہڑا گول چکر جیہا، ایہدے وچ ہوندیاں لگیاں، اودوں ایہدے وچ دانے پیس ہوندے آ۔ پہلے ہوندا سی ہتھ آلا ماحول، ہتھ دے نال نا پتھر دی چکی ہوندی سی، اوہدے نال دانے پیس ہوندے سی۔ تے ہن جدید دور دیاں جدید مشیناں آ گئیاں۔ اونی دیر اپنے دانے پیس ہوندے تے میں تہانوں اندروں دکھانا سسٹم۔ ایہہ لگیا ہویا جی چکی the system, جتھوں چکی چلدی اے۔ ایہہ اوہدا یوں لگا ہویا یونٹ۔ ایہہ ہیگی آ اوہدی آن آف والا، پاور والا بٹن وغیرہ، آہ وولٹیج میٹر وغیرہ سارا کجھ ایتھے لگیا ہویا۔ جنی دیر اپنے دانے پیس ہوندے آ، میں تہانوں دوسریاں مشیناں دکھانا۔ ایہہ ہیگی آ جھونے والی مشین۔ ایہہ ہیگا ایہدا، ایہدے وچ پائی دا جھونا تے ایہدے چوں فیر چاول علیحدہ ہو جاندے تے جیہڑا اپر چھلکا ہوندا اوہ علیحدہ ہو جاندے آ۔ تے جیہڑا چھلکا ہوندا اوہنوں اسیں پنجابی چ کہی دا پھک۔ اوہ جانور جیہڑے آ، جنہاں نے گھوڑے وغیرہ رکھے آ، اوہناں نوں پانے واسطے لے جاندے آ، اوہناں دی خوراک ہوندی اے۔ تے کجھ جیہڑے چھلکے ہوندے آ، اوہ جیہڑے مرغی خانہ بنایا ہوندا جنہاں نے، مرغی فارم، اوہ لے کے جاندے آ، اوہ مرغیاں دے تھلے سٹدے آ کہ مرغیاں جیہڑیاں اوہ گرمی وغیرہ لین یا انڈے وغیرہ دیندیاں نا، اوہناں واسطے فیر اوہ لے کے جاندے مرغی فارم والے۔ ایہہ ہے جی، ایہہ جیہڑی آ، ایہہ ہیگی آ کپاہ توں روں بنان والی۔ ایہدے وچ کپاہ پاندے آ تے ایدھر فیر روں جمع ہوندی رہندی آ ایہدے وچ۔ ایس کمرے دے وچ فیر روں جمع ہوندی رہندی آ۔ تے ایہہ جیہڑی ہے، ایہہ ہیگی آ تیل کڈھن والی، ایہنوں کہندے آ کوہلو۔ ایہدے وچ جیہڑی وی چیز دا تسیں تیل کڈھوانا، ایہہ ہے، ایہدے وچ پا دتا جاندا تے ایہدے وچوں فیر تیل آ جاندا ایتھے تھلے۔ ایہہ ڈبہ پیا، ایہدے وچ تیل جمع ہوندا رہندا۔ ایہدا وی انشاءاللہ تہانوں کسے دن وزٹ کراواں گے جدوں ایہہ چلدی ہوئی۔ تے ہن آپاں چلدے آں، اپنے دانے پیسن والے ہو گئے آ، دانے پیسدے تے آٹا لے کے فیر گھر جاندے آں۔ ایہہ اپنے توں پہلے جنہاں دا آٹا پیس ہو گیا، اوہ بھائی لین آ گئے آ تے ایہہ آٹا ہن تولیا جا رہیا تے تول کے اوہناں نوں وزن چیک کروا کے اوہناں نوں دتا جائے گا۔ شہر والے تے ایہہ دکان توں جاندے آ، جا کے آٹے دی تھیلی لے آندے، لیکن اسیں جیہڑے پنڈ والے آں، اسیں ایداں اپنے گھروں دانے لے کے آئی دے، فیر اوہناں نوں پسوا کے لے کے جائی دا۔ آہ تسیں پچھان لو کون بندہ وا، تے مینوں لبھدا لبھدا ایتھے تک آ گیا۔ تے تھوڑا جیہا کم سیگا، میں آٹا پسوا کے فیر جانا سی واپس، تے مینوں لبھدا لبھدا ہی ایتھے آ گیا۔ لو جی، دانے اپنے مک گئے آ، آٹا پیسیا گیا، گٹو نکلن لگا باہر۔ ہن ایہہ بھائی لگا چکن، گٹو باہر کڈھن لگا۔ چکی ہون لگی اے بند۔ ایہہ لو جی، چکی بند ہو گئی تے اپنا آٹا پس گیا۔ ایہہ لو جی، جیہڑی ہن جھاڑ پونجھ رہ گئی آ، اوہ وی جھاڑ کے تے آٹا اپنا پورا کر دتا جائے گا۔ تے ہن دکھانے آں جدوں تولدا۔ ایہہ لو جی، ایہہ لو جی، آٹا اپنا پورا ہو گیا۔ آہ نکلیا پیا باہر۔ چلو جی، بنھ دیو ہن ایہنوں۔ ایہہ بندہ پاؤنا پینا پچھے تے، پھڑ کے لے جانا پینا۔ لو جی، گٹو تیار ہو گیا، منہ بنھن لگا بھائی گٹو دا۔ تے آپاں ہن چلدے آں گھر تے انشاءاللہ تہانوں ملاں گے اگلی ویڈیو چ۔ اودوں تک تسیں اپنا خیال رکھیو، دیکھدے رہیو پینڈو ولاگ تے سانوں اپنیاں دعاواں چ یاد رکھیو۔ انشاءاللہ اگلی ویڈیو چ ملاقات ہوئے گی، اودوں تک رب راکھا، اللہ حافظ۔